اب میں بلا تخیر دعوت خطاب دیتا ہوں وکیل صحابہ و اہل بیت، خطیب پاکستان، نوجوانوں کے دلوں کی دھڑکن، حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله صلى الله عليه وسلم والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. قال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ یا اسرا اللہ یا اسرا کل جہان دا اللہ دے آسری تمام حسین دی نبی رہنما
لقد كان لكم في رسول الله أسوة حسنة نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ خدیجہ عائشہ تے حفصہ ماریا انادی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا کیوں جی ساری کائنات دا آسرا کونے اللہ نے بولو باقی چپ رہو آسرا کونے اللہ ہی کہنے تے جنہوں اللہ نے زبان دیتی ہے اللہ دی حمد بیان کرے گا سینے دا زور لگا کے کہنے اللہ ہی بی علی چپ رہن ہی علی بولن ساری کائنات دا آسرا کونے ساری کائنات دا پالن والا کونے آدم دا آسرا کونے نبی نوح دا آسرا کونے نبی ابراہیم دا آسرا کونے میرے نبی دا آسرا کونے اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسری تے ماں حسین دی اور بڑا ہی پیارا جملہ ماں زہرا دے رتبے کمال نے سونے رب دی عطائے کن دی عطائے اچھی بولو کن دی عطائے ایک تے تسی کھلر کے بیٹھے ہو دے ادھر تو بول دے نہیں جنہوں اللہ دا نام لے لگے شرمان دی چوپر وہ باقی سارے بولو عطا کن دی ہے نہیں بولے عطا کن دی ہے ماں زہرا دے رتبے کمال نے سونے رب دی عطا ایک باری پھر بولو عطا کن دی ہے ماں زہرا دے رتبے کمال نے وہ سونے رب دی عطا ہے ملے حسنین ورگے جو لال نے سونے رب دی عطا ہے منگیا رب کولو اوے منگیا رب کولو ہمیشہ سونے علی منگیا رب ہی کولو ہمیشہ سونے علی او منگیا رب کولو ہی ماں حسین دی اللہ نے کہو سبحان اللہ اللہ ہی آسرا کل جہان دا اللہ دے آسری تے ماں حسین دی اور عزتوں لب دی اوہ جنوں رب چاہیا تاوے عزتہ دین والا کونے اللہ نے بولو کونے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزتوں لب دی وجنوں رب چاہیا تاوے زہرا دے کیا نے کہنے وجنوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ہے ماں حسین دی جنہوں نبی دی بیٹی فاطمہ نال پیارے سجاد چوکے کو سبحان اللہ جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ہے ماں حسین دی اللہ ہی آسرا تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا
مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائد و جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کتے بھی نبی پاک دا پیارا نام آوے ہر مسلمان تے اے فرض اور قرض ہے کہ نبی محترم دا پیارا نام سن کے درود پاک پڑھے. ایک وری درود پڑھو گے اللہ 10 رحمتہ نازل کرے گا, اللہ 10 نیکیاں دے گا, اللہ 10 گناہ معاف کرے گا تے اللہ جنت دے اندر 10 درجات بلند فرما دے گا. اور جڑا بندہ نبی پاک دا نام سن کے کنجوسی کر دے, جبریل نوریاں دا سردار ہے. اچھی بولو کنہ دا سردار ہے, نہیں بولے کنہ دا سردار ہے, نوریاں دا سردار ہے. پر میرے نبی دا غلام ہے, بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے آمینہ دی لال محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا. میرے ذمہ امیر المومنین خلیفۃ المسلمین سسر نبی داماد علی سیدنا عمر پڑھو رضی اللہ تعالی عنہ دی شان پاک, آپ دے رتبے آپ دے کمالات دے حوالے نال موضوع لگایا گیا. اللہ کو دعا کرو اللہ میں جو کچھ بیان کرا میں قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے خود پھر آپ حباب نو عمل دی توفیق عطا فرما. اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے محترم بھائی محمد شاہد صاحب دا حافظہ اللہ تعالی کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے میں قرآن و حدیث سنان دا موقع دیتا ہے. اللہ کو دعائے جنہ ساتھیاں نے آج دے پروگرام رکھے تسی احباب نے آ کے رونق بخشی. اللہ علماء دا سنانا آپ دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے. اور میں سلام پیش کرنا اپنے اس محترم بھائی نو جنہیں خوشی دے موقع تے بھی اپنے رب العالمین دی یاد نو دور نہیں ہون دیتا. اللہ کریم جنہ پائیاں نے شادی دے موقع تے پروگرام رکھے ہے ہمیشہ اونا دے گھر دے اندر خوشیاں دا نزول فرما دے. حضرات اللہ دی زمین تے سب نالو اعلیٰ جماعت انبیاء کرام دی جماعت, نبیاں تو بعد اللہ نے سب نالو اعلیٰ جماعت بنائیے تے نبی پاک دے صحابہ دی جماعت. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی محبت ایمان دا حصہ ہے. جب تک صحابہ نال پیار اور محبت نہیں بندہ مسلمان ہو سکدا. کامل مومن والی گل تے بڑی دور دی گل ہے, بندہ مسلمان بھی ہو سکدا جڑا صحابہ کرام نال پیار نہیں کردا, صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا بغض اپنے دل اندر رکھ دے. اچھی بولو او ملعون مسلمان ہو سکدا کسے صورت ممکن ہی نہیں کہ انہوں مومن یا مسلمان کیا جائے. وجہ اے ہے کہ اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پچھلیاں امتاں دے 72 بنے میری دے بڑھنے نے 73 کلہم فی النار الا ملت واحدہ. ایک گروہ جانے رب دی جنت. اللہ تیری عزت دا واسطہ سانو اس گروہ دے اندر شامل فرما دے. فرمایا محبوب جیو کیڑا گروہ ہے؟ فرمایا ما انا علیہ و اصحابی. پڑھو ایک باری ما انا علیہ, جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے صحابہ دی شان چ بولو ما انا علیہ, جڑا میرے تے میرے صحابہ دی نقش قدم تے چلے گا, یعنی صحابہ دی سیرت تے جڑا عمل کرے گا. ہن سیرت دی عمل ادوں ہی ہوئے گا جدوں صحابہ نال پیار ہوئے گا, کیونکہ بندہ اس دی سیرت تے عمل کر دے جن دے نال پیار ہوندا ہے.
کدی کسی نے اپنی دشمن دی سیرت تے عمل اچھی بولو کدی نہیں کیتا جن دے نال پیار ہوئے گا ان دی سیرت اپنان دی کوشش کرے گا اس واسطے صحابہ دے پیار تو بغیر بندہ مسلمان ہو سکدا اور حضرات کوئی بھی نیکی کرنے سانو اجر بعد اندر مل رہے پہلے اللہ کریم نبی پاک دے صحابہ دے نامہ اعمال اندر اجر لکھ دے حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جدوں کوئی بندہ کسی نو نیکی دی طرف لگاندہ ہے کسی نو نماز والے پاسے لاندہ ہے جب تک وہ نماز پڑھے گا لان والے نو بھی اونا ثواب برابر دا تے پڑھنے والے نو بھی اونا ہی ثواب جتنا بھی دین کلمے تو لے کے قبر تک سارے دا سارا تیرے تے میرے تک پہنچان والی کون نے جڑا بول سکتا ہے بولو کون نے صحابہ کلمہ بھی پڑھے تے پہلے ثواب صحابہ نو نماز پڑھنے یا پہلے ثواب صحابہ نو روزہ رکھیے پہلے ثواب صحابہ نو قرآن پڑھیے پہلے ثواب صحابہ نو امی ابے دا ادب کریے تے پہلے ثواب بیوی دے حقوق بیٹیاں دے حقوق پائیاں دے حقوق مسجد دے حقوق جتنے بھی حق نے ادا کریے ثواب ملتا ہے کہ نہیں ملتا پہلے صحابہ نو اچھی بولو پہلے اللہ دا ناجے بولو پہلے نہیں بول دے اچھی بولو پہلے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اللہ دے نبی فرما دے نے میرے صحابہ نو برا پلا نہ کیا کرو کیوں دائرہ اسلام جو خارج ہو جاؤ اللہ دے نبی پاک نے فرمایا لا تسبوا صحابی صحابہ نو برا نہیں کہنا وجہ یہ ہے کہ بعد اندر آنے والے احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کرن میرا یار اللہ دی راہ 2 کلو دانے خرچ کر دے انہاں 2 کلو دانے دا ثواب اللہ دی نظر چ زیادہ ہے صحابہ نو برا نہیں کہنا اللہ دے نبی جڑا تواڈے صحابہ نو برا کہے فرمایا فقولوا لعنت اللہ علی شرکم اون تے اللہ دی لعنت اچھی بولو کیندی لعنت سارے بولو جنہاں نو صحابہ نال پیار ہے کیندی لعنت اللہ دی لعنت اس بے ایمان تے جڑا ابو بکر عمر عثمان و علی یا میرے نبی دے کسے صحابی دے بارے بکواس کرتا ہے اللہ دے نبی دا ہر صحابی آلہ ہے ہر صحابی لیکن جس صحابی دا ذکر میں کرن لگا اللہ اکبر اللہ اللہ دی قسم انہاں سارے چوں نرالا ہے کنا نرالا ہے سارے صحابہ مرید مصطفیٰ نے اچھی بولو کی نے مرید مصطفیٰ او بولو کی نے عمر مراد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم سارے آپ آئے نے رب دی رضا شامل ہے لیکن عمر تو اوے کہ جنہوں رب دے محبوب نے اپنے رب کو رو رو کے منگے ہیں اور کیا کیا فرمایا اللہ عمر دے دے تیرے اسلام نو عزتاں مل جان گیا اللہ اکبر اللہ آؤ آمینہ دلال حضرت محمد الرسول اللہ تسی بولو گے تو پھر گل بننی ہے انج نہیں گل بننی جس بندے نے درود پاک نہیں پڑھنا اللہ دی قسمیں دے تھے بین دا فائدہ کوئی نہیں ثواب دی بجائے اپنی چولی دے اندر گناہ لے کے جائے گا محبت اور پیار نہ سارے پڑھو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار درہ غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں نبی محترم نال پیار کرنے والوں نبی پاک دیا بیویاں نو ماوا مننے والوں میرے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں مسلمانوں
رب کائنات نے قرآن کریم اندر ایک جگہ تے نہیں 100 جگہ تے نہیں 750 تو زیادہ مقامات نبی پاک دے بیلیاں دا تذکرہ فرمائے. غور کیجئے اللہ کریم نے قرآن کریم اندر جگہ جگہ تے نبی پاک دے بیلیاں دا ذکر. او مسلمانوں نبی دے بیلیاں دا ذکر تے موجود ہے. اللہ نے نبی دے بیلیاں دے گھوڑیاں دا اوے گھوڑیاں دا ذکر گھوڑیاں دے پیراں دے اندروں اڈن والی خاک دا ذکر کیتا ہے اللہ نے. اچھی بولو کنے کیتا ہے؟ سارے بولو کنے کیتے اللہ نے. اللہ فرماندے نے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. مسلمانوں میرے نبی کریم نال پیار کرنے والے ہو, میرے نبی نال محبت کرنے والو, نبی پاک نال عقیدت رکھنے والو. جیڑا بندہ دعویٰ کر دے میں اللہ نال پیار کرنا وا لیکن نبی پاک نال پیار نہیں کردا, اللہ دی قسمیں اوندا دعویٰ جھوٹا ہے, اوندا دعویٰ جھوٹا ہے, کذاب ہے وہ بندہ. کیونکہ اللہ دی محبت حاصل کرنے واسطے نبی پاک دی محبت ضروری ہے. جیڑا بندہ دعویٰ کر دے میں نبی پاک نال پیار کرنا وا لیکن ابو بکر نال پیار نہیں کردا, عمر نال پیار نہیں کردا, عثمان نال پیار نہیں کردا, علی نال پیار نہیں کردا, طلحہ نال پیار نہیں کردا, زبیر نال پیار نہیں کردا, سعد نال پیار نہیں کردا, سعید نال پیار نہیں کردا, عبد الرحمن نال پیار نہیں کردا, عبید اللہ نال پیار نہیں کردا, نبی دے بلال نال پیار نہیں کردا, نبی دے خبیب نال, نبی دے خالد نال, نبی دے ابو سفیان نال, نبی دے امیر معاویہ نال یا نبی پاک دیاں بیویاں نال عقیدت نہیں رکھدا. اللہ دی قسم اوندا دعویٰ جھوٹا, او ملعون انسان ہے, بدبخت انسان ہے. کیونکہ اللہ دے نبی دی محبت آپ دے بیلیاں تو بغیر نہیں لب سکتی. اللہ دے نبی دا پیار, آپ دی محبت, آپ دی عقیدت اللہ دی قسم ابو بکر عمر عثمان و علی نبی دے صحابہ تو بغیر نہیں لب سکتی. او مسلمانوں نبی دا اٹھنا لکھن والے صحابہ, نبی دا بینا لکھن والے صحابہ, نبی دا پینا لکھن والے صحابہ, نبی دا کھانا لکھن والے صحابہ, نبی دا چلنا لکھن والے صحابہ, نبی دی تہجد دے گواہ صحابہ, نبی دی اشراق دے گواہ صحابہ, نبی دے فرائض دے گواہ صحابہ, نبی دے نوافل دے گواہ صحابہ, نبی دیاں سنتاں دے گواہ صحابہ, میرے نبی دے نکاحاں دے گواہ صحابہ, نبی دے ٹرن دے گواہ صحابہ, نبی پاک دے چلن دے گواہ صحابہ, نبی دیاں جنگاں دے گواہ صحابہ, نبی دے امن دے گواہ صحابہ, نبی دے مکے دے گواہ صحابہ, نبی دے مدینے دے گواہ صحابہ, نبی دے نازل ہون والی اللہ دی قسم وحی دے گواہ صحابہ, نبی دی نماز دے گواہ صحابہ, نبی دی زکات دے گواہ صحابہ, نبی دے صدقے دے گواہ صحابہ, نبی دی خیرات دے گواہ صحابہ, نبی دے حج دے گواہ صحابہ, نبی دے عمرے دے گواہ صحابہ, نبی پاک دے اللہ دی قسم معراج دے گواہ صحابہ. او مسلمانوں میرے نبی دی پیشانی دا ذکر کرنے والے صحابہ, نبی دی آنکھاں دا ذکر کرنے والے صحابہ, نبی دے چہرے دا ذکر کرنے والے صحابہ, نبی دے سینے دا ذکر کرنے والے صحابہ, نبی دے ہتھاں دا اللہ نقشہ دسن والے صحابہ, نبی دے پیراں دا نقشہ دسن والے, میرے نبی دی چادر دا ذکر کرنے والے, نبی دے بستر دا ذکر کرنے والے, نبی دے رشتہ داراں دا ذکر کرنے والے, نبی دے گھر والیاں دا ذکر کرنے والے, نبی دیاں بیویاں, نبی دیاں بیٹیاں, نبی دے بیٹے, نبی پاک دے خاندان دا ذکر کرنے والے کون نے؟ اور اچھی بولو کون نے؟ اللہ دی قسم صحابہ. او مسلمانوں رب کائنات دی قسم اگر میرے نبی دے صحابہ نو نہیں ملے گا تینوں نبی پاک علیہ السلام دی کوئی ادا نہیں مل سکتی, تینوں نبی دا چلنا نہیں لبنا, تینوں نبی دا کھانا نہیں لبنا, تینوں نبی دا پینا نہیں لبنا, تینوں نبی دیاں نمازاں, تینوں نبی دے روزے, تینوں نبی دا حج, تینوں نبی دا عمرہ, تینوں
نبی پاک دی سائی نہیں لبنی، تینو نبی پاک دا طواف نہیں لبنا۔ اگر نبی پاک دیاں تہجداں ویکھنا چاہنے، آپ دے اشراق ویکھنا چاہنے، آپ دیاں نمازاں ویکھنا چاہنے، آپ دیاں تلاوتاں ویکھنا چاہنے، آپ دیاں عبادتاں ویکھنا چاہنے، تینو نبی دے صحابہ دے بوئے تے جانا پینے، اللہ دی قسم بوا کھڑکانا پینے، صحابہ نو سلام کرنا پینے، صحابہ کو پوچھنا پینے۔ او مسلمانوں، رب کائنات دی قسم جویں نبی پاک تو بغیر بندہ رب نو نہیں مل سکدا، ایویں صحابہ تو بغیر میرے نبی نو مل سکدا۔ اچھی بولو مل سکدا، اللہ دی قسم بولو مل سکدا، سارے بولو مل سکدا، اللہ دی قسم نہیں جے مل سکدا۔ او مسلمانوں، اللہ دی قسم صحابہ نال پیار کریا کر، صحابہ نال محبت کریا کر، اللہ دی قسم ایمان دا حصہ ہے۔ اور کتنے بدبخت نے وہ لوگ جڑے صحابہ نو گانا دیندے نے، صحابہ دی دشمنی دی وجہ تو اللہ نے انہاں کولوں قرآن کھولیا، اللہ نے نبی دا فرمان کھولیا، اللہ نے انہاں کولوں عزتاں کھولیا، اللہ نے شانہ کھولیا، اللہ نے غیرتاں کھولیا، اللہ نے انہاں کولوں ایمان کھولیا۔ اور مسلمانوں، نبی دے صحابہ دی دشمنی دی وجہ تو اللہ نے انہاں نو اللہ دی قسم ذلیل و رسوا کر دیتا ہے دنیا دے اندر، اور قیامت والے دن بھی اللہ ذلیل و رسوا کرے گا۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں، نبی پاک دے صحابہ، اللہ دی قسم ابو بکر دی خوشبو بھی آلہ، عمر دی خوشبو بھی آلہ، عثمان دی خوشبو بھی آلہ، علی دی خوشبو بھی آلہ، لیکن میں جندہ ذکر کرن لگا ہوا، میرے نبی علیہ السلام رو رو کے کہہ رہے نے، ہمیں نے مالکا تینو تیریاں رحمتاں دا واسطہ اللہ عمر دے دے، اللہ عمر دے دے، اللہ اسلام نو عزتاں مل جان گیاں، اللہ شانہ مل جان گیاں، اللہ رتبے مل جان گے۔ اور فیصلہ باد دے رہنے والوں مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام دی طرف اور حضرت عمر دی طرف ایک واقعہ منسوب کیتا جاندے۔ حضرت عمر نے تلوار پکڑی ہے، نبی پاک نو قتل دے ارادے نال جا رہے نے، من گڑت ذریع ضعیف روایات نے، اللہ دی قسم عمر نے اسلام لے آن تو پہلے بھی کدی نبی پاک دیاں گستاخیاں نہیں کیتیاں، کدی نبی پاک دیاں بے ادبیاں نہیں کیتیاں، کدی آپ نو قتل کرن دا ارادہ نہیں کیتا۔ حضرت عمر نے کلمہ پڑھے، کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، اللہ دے نبی علیہ السلام نو آندے نے سونیا سادہ رب سچا نہیں، عمر کیوں نہیں؟ سادہ رب سچا ہے جڑا سارے دا مشکل کشا، جڑا سارے دا حاجت روا، جڑا سارے دا غوث آدم ہے، جڑا سارے دا دستگیر ہے، جڑا ڈبیاں تارن والا، تردیاں ڈوبن والا، نفع نقصان دا مالک ہے، تیاں پتر دین والا۔ اللہ دے نبی جی تسی سچے نبی نہیں، عمر کیوں نہیں؟ ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ عمر کیوں نہیں؟ میں سچا نبی ہوں، میں محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم، اللہ دا سچا نبی ہوں۔ عمر میں دین اسلام سچا نہیں، عمر کیوں نہیں سچا ہے؟ فرمایا سونیا عمر نے کلمہ پڑھ لے، ہن لوک کے عبادتاں نہیں کرنیاں، آج عمر لے کے جائے گا بیت اللہ دے سین اندر، آج عمر لے کے جائے گا بیت اللہ دے سین اندر، عمر لے کے جائے گا، میرا نبی نماز کرائے گا، عمر صحابہ نو لے کے بیت اللہ دے اندر جائے گا۔ او مسلمانوں، رب کائنات دی قسم میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سب تو پہلی با جماعت اوے نماز مسجد حرم چ پڑھان والا میرے نبی دا یار عمر، میرے نبی دا یار عمر، اللہ دے نبی جناب محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا مسلمانوں
میں معراج دی رات آسماناں تے گیا واں آسماناں دیاں سیراں کیتیاں جدوں میں جنت دی سیر پیا کر رہا سا اللہ دے نبی فرماندے نے ایک گھر مینوں بڑا چنگا لگا ایک گھر مینوں بڑا سونا لگا گھر تے سارے ہی سونے نے گھر تے سارے ہی چنگے نے جنت دے لیکن ایک گھر مینوں بڑا ہی پیارا لگا اللہ دے نبی فرماندے نے میرے کولوں ریا نہ گیا اللہ دا واسطہ جے توجہ کریو میرے نبی فرماندے نے میرے کولوں ریا نہ گیا میں حضرت جبریل نو کہنا اے جبریلا اللہ دے نبی حکم ہوے فرمایا کر کیندے اللہ دے نبی قریشی نوجوان دا مسلم شریف دی روایت ہے او قرآن تو بعد بخاری ہے بخاری تو بعد مسلم دا رتبہ ہے میرے نبی فرماندے نے جبریلا میں بھی تے قریشی ہاں اللہ دے نبی علیہ السلام جی اے تہاڈا نہیں تواڈے غلام عمر دا محل کیندا محل عمر والے بولن کے باقی چپ رہن کے کیندا محل عمر دا نا ایڈا سوکھا نہیں ایمان والے بول دے نے اونچی بولو کیندا محل عمر دا اللہ دے نبی فرماندے نے عمر تیرا گھر بڑا سوہنا سی میں نا تیرے گھر چ جانا چاہنا سا او غور تے کرو اللہ دے نبی پوری جنت دی سیر کر رہے ہیں تے میرے نبی نو گھر سوہنا لگا ہے تے عمر دا اونچی بولو کیندا جنوں پیار ہے میں دعا کرنا اللہ جنت چ عمر دا نوکر بنا دے اونچی بولو کیندا عمر دا ہائے اللہ عمر دا عمر میں تیرے گھر جانا چاہنا سا پر جنت دی بیوی عمر تیری جنت دی لینیاں بیویاں جنت انشاءاللہ اونچی بولو پھر عمر جنت چ تیری وضو کر رہی سی عمر مینوں تیریاں غیرتاں یاد آ گئیاں ہائے غیرتاں پتہ ہے عمر کون ہے اوے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر اوے پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دسا چھوڑے آئے جنہوں صحابہ نال پیارے اچھی کو وہ سبحان اللہ ان ٹلیاں گال نہیں بننی اللہ اکبر اللہ اور صدیق ہے میرا بھائی نہیں ساڈے بیچ لڑائی نہیں ساڈے بیچ لڑائی اور فیصلہ خود علی نے سنا چھوڑے آئے اور تجھا عمر فاروق ہے آیا تجھا عمر اور تجھا عمر اور تجھا عمر اور تجھا عمر فاروق ہے آیا اور جس کافر نو تڑ پایا جس مشرک نو تڑ پایا بوا کعبے دا جس نے کھلا چھوڑے آئے کعبے دا بوا کھلانا لا کون ہے اوہ اونچی بولو کون ہے پھر بولو کون ہے عمر اللہ میں قربان جاوا عمر اللہ اکبر اللہ اے عمر کون ہے بولدا زمین تے بھی اللہ آسمانہ تو قرآن نازل فرما دیندے اچھی کو وہ سبحان اللہ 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 میں قربان جاوا مسلمانوں میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی فرماندے نے عمر منو تیریاں غیرتاں یاد آ گئیاں حضرت عمر رو پہ آدھے نے سونیا میں غلام تواڈے تے غیرتاں کراں گا اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو ذرا توجہ کریو آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لوگو ہر امت دے اندر ایک محدث ہوندا ہے محدث دا معنی جندے سینے تے اللہ الہام کر دے میری امت دا محدث عمر جندے سینے تے اللہ الہام کر دے فرمایا لوگو اللہ نے نبوت دا سلسلہ ختم کر دیتا اللہ میرے تو بعد اگر کسی نو نبی بناوندا اللہ پیغمبر بناوندا نبوت دا سلسلہ جاری رہندا اللہ عمر نو نبی بناوندا اچھی بولو کینو نبی بناوندا اللہ عمر نو نبی بناوندا پر لا نبی آبادی فرمایا مسلمانوں
ہن میرے تو بعد دجال آئے گا، ہن نبی کوئی نہیں آ سکدا، اللہ دی قسم نبی کوئی نہیں آ سکدا۔ حضرت عیسیٰ آن گے لیکن نبی بن کے نہیں، میرے نبی دے امتی بن کے آن گے، میرے نبی دا کلمہ پڑھنے والو۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا عمر جڑی گلی اندروں لنگ جانا ہے تیرے ایمان دی وجہ تو، تیرے روب دی وجہ تو، تیرے دبدبے دی وجہ تو عمر ابلیس بھی راہ بدل لیندے، شیطان بھی راہ بدل لیندے۔ او مسلمانوں اللہ دی قسم ہے جنہ دے اندروں شیطان بھی راہ بدل دے، انساناں دے اندروں شیطان بھی راہ بدل دے۔ نہیں اعتبار اپنے گھر دے باہر لکھ عمر دا نام، خدا دی قسم ہے تیرے گھر دے اندر شیطان نہیں آئے گا، انسانی شیطان نہیں آئے گا۔ گلی دے اندر لکھ دے، گلی دے اندر نہیں آئے گا۔ اللہ نے عمر دا نام بنایا ایسا کمال دا، میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بیلیو عمر بولدا زمین تے وے، اللہ آسماناں تو قرآن نازل کر دیندے، ایک موقع نہیں 18 موقع ایسے نے جتھے عمر نے مشورہ دیتا میرے نبی علیہ السلام نو، میرے نبی نو عمر نے مشورہ دیتا۔ اللہ دی قسم اللہ نے آسماناں تو قرآن نازل کر دیتا۔ اللہ اکبر، اللہ توجہ میرے وال کریو۔ اللہ دے نبی علیہ السلام نماز پڑھ دینے حرم پاک اندر، کدی بیت اللہ دے ادھر کھلو گے، کدی بیت اللہ دے ادھر کھلو گے، کدی بیت اللہ دے سامنے کھلو گے، کدی بیت اللہ دے ادھر کھلو گے۔ میرے نبی علیہ السلام مصلی چینج کر دے رہے نے۔ حضرت عمر فرما دے نے آندے نے سونیا میرا دل کر دے اللہ تانوں کتے آرڈر دے دے مقام ابراہیم نو مصلی بنا لو۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے عمر نے مشورہ دیتا، اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا ہے۔ اللہ نے قرآن نازل فرمایا، اللہ نے قرآن نازل فرمایا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک کو آئے نے، آ کے آندے نے سونیا میرے ماں باپ قربان جاون، مومنہ دیاں ماواں تواڈیاں بیویاں بغیر پردے تو باہر آندیاں نے۔ اللہ دے نبی جی کافر بیندے نے، مشرک بیندے نے، یہودی بیندے نے، عمر دیاں غیرتاں گوارا نہیں کر دیاں۔ اور مسلمانوں اللہ دی قسم عمر نے مشورہ دیتا، اللہ نے قرآن ہی نازل کر دیتا۔ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ نہیں پردے دیاں تا گئیاں، اتے اہل بیت دی شان اندر نے عمر نے مشورہ دیتا، اللہ نے پردے دیاں تا نازل فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ دی قسم عمر نے مشورہ دیتا، میریاں ماواں بہناں بھی آئیاں ہون گیاں، ادھر توجہ میرے وال کرے ہو۔ اللہ دی قسم عمر نے مشورہ دیتا، اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا۔ او مسلمانوں اللہ دے نبی دے یار کہندے نے جدوں پردے دیاں پا گئیاں، پردے دیاں پا گئیاں، صحابیاں تک پیغام پہنچ گیا۔ انہاں دے کول پیٹیاں کپڑیاں نال نہیں بھریاں، سیفاں کپڑیاں نال نہیں بھریاں، ٹرنک کپڑیاں نال نہیں بھرے ہوئے۔ اللہ دی قسم میرے نبی دیاں پاک صحابیات نے اپنے بستریاں دیاں چادراں اتاریاں، اپنے گھراں دے پردیاں نوں اتاریا۔ اللہ اکبر، اللہ اپنے پردے واسطے۔ او مسلمانوں صحابی بیان کر دینے فجر دی نماز دا ٹائم ہے، کوئی بی بی ایسی نہیں جڑی بغیر پردے تو نماز پڑھن آئی ہوئے۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو ایک نہیں کئی موقع، اللہ غزوہ بدر دے موقع تے سیدنا عمر نے مشورہ دیتا، آنے نے سونیا انہاں دیاں گردناں اتار دئیے۔ اللہ دے باغی، نبی پاک دے باغی، اللہ دے دشمن نے، نبی دے دشمن نے، حضرت ابو بکر نے بھی مشورہ دیتا، میرے نبی دے دیگر صحابہ نے بھی مشورہ دیتا۔ اللہ اکبر، اللہ دے نبی نے فدیہ لے کے چھڑ دیتا۔ اللہ نے میرے نبی علیہ السلام نو وحی دے ذریعے پیغام سنایا۔ اور میرے سونیا
بدر دے قیدیاں دے مسئلے دے اندر جیڑا مشورہ عمر دا سی آسمانہ تے رب دا بھی ہوئی فیصلہ سی میرے نبی پاک دی پیاری بیوی اوے مومنہ دی ماں بولو مومنہ دی جنہ دی ماں ہو تکلف کرو مومنہ دی پھر بولو مومنہ دی او مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا تے تومتاں لگ گئیاں او مسلمانوں اللہ دے نبی بڑے پریشان نے میرے نبی بڑے پریشان نے اللہ دے نبی علیہ السلام نے حضرت علی کو مشورہ لیا حضرت عمر دی باری آ گئی سنیو اللہ دے نبی دا یار عمر ہائے عمر میں تیری عزت تو قربان جاواں عمر میں تیری شان تو قربان جاواں عمر میں تیرے مقام تو قربان جاواں عمر میں تیری فہم و فراست تو قربان جاواں ہمیں نے سونیا ایک گل تے دسو اما جی عائشہ دے نال تہاڈا نکاح کروان والا کون ہے میرے نبی فرماندے نے عمر اللہ نے 3 واری عائشہ دے نکاح تو پہلے میرے کول تصویر بھیجی عائشہ دی جڑا جبریل لے کے آئے ریشمی رومال دے اندر لے کے آئے ہاں سونیا اللہ نے دنیا دے بھی تہاڈی بیوی بنایا اللہ نے جنت دے اندر بھی انہوں تہاڈی بیوی بنا دینا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والوں کون ہے شاہ جنہ دے بارے میرے نبی پاک نے فرمایا بیلیو میری 11 بیویاں کسے دے بستر سے بھی جاواں قرآن نہیں آندا وہی دا سلسلہ رک جاندا ہے لیکن جدوں میں عائشہ دے بستر سے جانا اللہ دا قرآن بھی آندا ہے رب دا سلام بھی آندا ہے میرے نبی نو پوچھیا گیا سونیا اس دنیا دے اندر سب نالوں زیادہ پیار کندے نال کر دے ہو میرے نبی نے فرمایا عائشہ نال اچھی بولو کندے نال اور جندی ماں مسجد گونج جائے کندے نال عائشہ نال میرے نبی دا یار کہندے سونیا میں مرداں دے اندروں پوچھے میرے نبی نے فرمایا عائشہ دے باپ ابو بکر نال او مسلمانوں اللہ دے نبی پاک علیہ السلام نو تسلیاں دین والا میرے نبی پاک علیہ السلام نو سکون مہیا کرن والا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ہمیں نے سونیا جے رشتہ کروان والا اللہ تے اللہ تہاڈے واسطے کسے زانی عورت دا انتخاب نہیں کرے گا ھذا بہتان عظیم او مسلمانوں رب کائنات دی قسم عمر نے جڑے جملے زمین تے بولے نے اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا ہے او یہ الفاظ آج عمر دے ایمان دے بحث کیتی جاندی ہے تے بحث کرنے والا کون ہے جندہ ابا نہیں لبدا اللہ اکبر نبی دا سسر عمر دی گستاخی نبی دی گستاخی کیوں جی سسر باپ برابر ہوندہ ہے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا ھذا بہتان عظیم اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرمانے نے وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ عمر بولدا زمین تے اللہ آسمانہ تو کی نازل کر دے اچھی بولو کی نازل کر دے دو واقعات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان خطیب پاکستان خطیب ہر دل عزیز استاد الخطبہ حضرت مولانا قاری خالد مجاہد حافظہ اللہ تعالی متعان اللہ بطول حیاتہ تشریف فرمانے میں انشاءاللہ چند منٹا جب اپنی بات مکمل کر دینی توجہ رکھنا اللہ پاک قاری صاحب نے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے عمر کون ہے عمر دا تقوی ویکھیو اللہ اکبر اللہ
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات نو پیرا دیندے مدینے دی نکر تے پہنچے نے او مسلمانوں مدینے دی نکر تے خیمہ لگ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے باہر جا کے آندے نے کون ہے تے کتھوں آئے خیمے دے اندروں ایک نوجوان باہر آیا آندے تو کون ہے سانو ادھی رات نو تنگ پیا کرنے تے عمر نے نہیں دسیا میں وقت امیر المومنین میں خلیفۃ المسلمین میں 22 لاکھ مربع میل تے حکومت کرنے والا میرے روب دی وجہ تو شیطان بھی راہ بدل لیندے اللہ اکبر اللہ حضرت عمر فرماندے نے نوجواناں ادھی رات دا ٹائم خیمہ لگا ویکھے تیرے خیمے چوں رون دی آواز آ رہی ہے اگر میرے لے کوئی خدمت ہوئے تے دس نہیں اے نوجوان پہلے تے بدتمیزیاں کر دے حضرت عمر نے اصرار کیتا میرے لے کوئی خدمت تے دس دے آندے میں فلاں علاقے دا رہن والا وقت دے امیر المومنین کولوں میں فنڈ لین آیا وا چندہ لین آیا وا بیت المال اندروں راشن لین واسطے آیا وا اللہ اکبر اللہ میں جدوں مدینے آیا وا میری بیوی دی طبیعت زیادہ بگڑ گئی ہے اللہ بچے دی پیدائش دا وقت قریب ہے میری ماں نال کوئی نہیں میرا باپ نال کوئی نہیں میریاں بھیناں نال کوئی نہیں جڑا اللہ اکبر میرے نال تعاون کران حضرت عمر فرماندے نے پریشان نہیں ہونا میں اپنی بیوی نو لے کے آنا وا اور فیصل آبادیو حضرت عمر گھر آئے نے اپنی بیوی نو اٹھایا جن دا نام ام کلثوم ہے اے نا یاد کر لو نام کیے اللہ دا واسطہ جے بولو نام کیے ام کلثوم بنت فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی دی پیاری بیٹی ام کلثوم نو اٹھایا نی ام کلثوم نیکیاں لینا چاہنی ہے فرمایا امیر المومنین جی میں فاطمہ دی بیٹی ہوں میں نیکیاں کیوں نہ کٹھیاں کراں گی حضرت ام کلثوم اٹھ پئیاں روئی پکڑی آئل پکڑیا اللہ دے نبی دے یار عمر نے حلوے دا سامان پکڑیا نال پتیلی اٹھا لئیے لکڑیاں موڈے تے رکھ لیاں او مسلمانوں جدو خیمے دے قریب پہنچے نے امیر المومنین نے جوان نو باہر بلایا اما جی ام کلثوم نو اندر بھیجیا لکڑیاں جوڑیاں لکڑیاں دے تھلے عمر اگ پیا بال دے اگ بال کے حضرت عمر نے حلوہ تیار کیتا اندروں آواز آئیے ام کلثوم دی آواز آئیے آندی امیر المومنین جی مبارک ہوئے اللہ نے نوجوان نو بیٹا دیتا ہے اے جڑا نوجوان راتی بدتمیزیاں پیا کر دے بد اخلاقیاں پیا کر دے عمر نال زبان درازیاں پیا کر دے جدو امیر المومنین دا نام سنیا ہائے سہم گیا ڈر گیا امیر المومنین کتھے نے حضرت عمر مسکرا کے آمدے نے نوجواناں گھبرانا نہیں میں ہی امیر المومنین عمر اللہ اکبر اللہ نے تینوں بیٹا دیتا ہے مبارک ہوئے ہون کسے چیز دی لوڑ ہوئے تے پھر آ جائیں صبح بھی میں تینوں سواریاں بھی دے دیاں گا بیت المال دے اندروں اللہ اکبر اللہ راشن بھی دے دیاں گا او مسلمانوں اے جے عمر دا تقوی عمر دیاں پرہیزگاریاں 22 لاکھ مربع میل دا حکمران سسرے نبی دا مہد علی جنت دیاں ٹکٹاں نال جیباں بھریاں نے ادھی ادھی رات نو پیرا پیا دیندا ہے غریباں دے کام پیا کردا ہے مسکیناں دے کام پیا کردا ہے یتیماں دے کام پیا کردا ہے ایک ہور واقعہ سناواں تے بات مکمل میرے نبی علیہ السلام دا پیارا عمر ایک باری سارے پڑھو رضی اللہ تعالی عنہ دورہ خلافت سے بیمار ہو گئے بیمار سو کے ساڑھے انگو سو کے بیمار ہو گئے نہیں راتاں جاگ کے عمر بیمار ہوئے اللہ اکبر اللہ تے ساتھیاں نو کہیں دینے وہ کسی علاج معالجے دے بارے دسو عمر خدمت کردہ بیمار ہو گیا ایک ساتھی آندہ امیر المومنین اللہ پاک نے خود آکھیا ہے شہد جو شفاواں نے شہد استعمال کرو مسلمانوں 22 لاکھ مربع میل دا حکمران اگلا جملہ سنے ہو حضرت عمر فرماندے نے مسلمانوں میں 22 لاکھ مربع میل دا حکمران ضرور ہاں پر میرے گھر شہد بھی
ਸ਼ਹਿਦ ਵੀ ਮੌਜੂਦ। ਅੱਜ ਕੁੱਤੇ ਭੌਂਕਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਟੇ ਖੁੱਲੇ ਨੇ, ਆਂਦੇ ਨੇ ਮਾਲ ਲੈਣ ਆਏ ਸਨ, ਮਾਲ। ਸ਼ਹਿਦ ਵੀ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਾਹਬੀ ਕਹਿੰਦਾ ਅਮੀਰੁਲ ਮੋਮਨੀਨ ਬੈਤੁਲ ਮਾਲ ਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਲੈਣਾ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਜਿੰਨਾ ਸ਼ਹਿਦ ਆਖੋ। حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نے خدمت کردا ہے عوام دی، چاندی شہد استعمال کر لیندے۔ فرمایا انج نہیں ذرا مدینے والیاں نو کٹھیاں کرو۔ مدینے دے اندر منادی ہو گئی، مدینے چ اعلان ہو گیا، امیر المومنین بلا رہے نے۔ او مسلمانوں جدوں حضرت عمر دا نام آیا لوکی ڈر دے پہاڑی دے گرد جمع ہو گئے۔ حضرت عمر فرماندے نے مدینے والےو میں تہاڈی خدمت کردا بیمار ہو گیا، اج شہد دیاں ضرورتاں پے گئیاں نے، بیت المال اندر شہد موجود ہے، اگر اجازت دیو، اگر اجازت اے حکمران ہے، ہیں جی حکمران ہے 22 لاکھ مربع میل دا، اجازت دیو تے شاید استعمال کر لواں۔ مدینے والیاں دیاں چیخاں نکل پیاں، عمر او تو 22 لاکھ مربع میل دا حکمران، اللہ اکبر، تیری سلام لے آن تے فرشتے خوشی پہ کر دینے، تو ساڑھے کو لو اجازت مذاق نہ کر۔ حضرت عمر فرماندے نے مذاق نہیں کردہ، کل قیامت دا دن ہوئے گا، اگر میرے رب نے میں نے پوچھیا ہاں بھئی عمر او شہد استعمال کیتا سی، کنوں پوچھ کے کیتا سی، کی جواب دیاں گا؟ بڑے واقعات نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ، پڑھو رضی اللہ تعالیٰ، سارے پڑھو یا رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت تے بڑے واقعات نے، لیکن میں وعدہ کیتا سی دو وعدہ سنا دیتے نے۔ ایک حکم ہے میں پورا کراں، اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو سارے انو بیت اللہ دا حج نصیب فرما دے، جنہوں نے کرنا ہے سارے کہو آمین۔ اللہ سانو سارے انو بیت اللہ دا حج نصیب فرما۔ افضل تے اللہ جگڑا، افضل تے اللہ جگڑا ساری خدائی تھی، اوہ تھم ہونا نہ رنا جیس دی جدائی تھی، کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی، اس میں گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا، اچھی پڑھو صلی اللہ ہو، جنہاں نے مکے جانے اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم، چار چپیرے پیاں سونے دیاں دمہ جی، خلق میٹھا سو شہد کر دیتا تمہ جی، اللہ والے آوے موقع، اللہ والے آوے موقع، ہمیں قدم جا چمہ جی، جے ہو جائے گناہگار اتے اوہ فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم، نہیں جے اعتبار چلو ہائے مکے شریف جی، بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی، ہر ملکوں پانچ جوان تے ضعیف جی، اوہ گورے تے کالے ہوتے کوئی نانتار دا نام محمد والا، ایک بری سارے پڑھو صلی اللہ علیہ وسلم، اندر ورفعنا وعدا، اندر ورفعنا وعدا، اوہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے،
اندر ورفعنا وعدا بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اندر ورفعنا وعدا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں چونچائی شان پایا سلطان نے کار کار پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے دوران گفتگو کو غلطی ہوگی تو اللہ جی معاف فرما دیو وآخر دعوانا الحمدللہ